جمانے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پاکے. اگلی گل تے چھوٹی اولاد اللہ تے کوئی ایسا بندہ نہیں جدی ہائے نہ نکلے دی. انج مانے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پاکے. ہن پوچھو کیویں ڈٹھا؟ انج مانے ویکھیا اصغر نو شبیر دی جھولی پاکے. جویں میت ویکھی جاندی ہے چہرے تو کفن ہٹا کے. آئے حسین نہ تو مولا مصیب اوکھے نہ تے مولا سجاد 40 سال پانی نہیں خون رونے. میں تو انہوں تفصیل نہیں دس سکدا جو لتھا کی میں جنگاں جتنیاں بھی ہاشمیاں دی کوئی تو انہوں گھنٹیاں دیاں سناوے لتھے اوکھے. 6 مہینے دا بحبہ بلاوائی تیر لگا کی میں لگا تو سن دے. میرے مولا حسین پٹھا پتر چاہ کے اے دستور زمانے دا چٹیاں داڑیاں لیو پیو پتران دیاں لاشاں چین دین. کدے کوئی پیو ڈٹھا جڑا ہتھی پتر دی لاش پتر دی قبر بناوندا ہوئے. اتے کربلا دا تپدا سورج تلے پتر دی لاش چاہ کے اکبر دے بابے پتر دی لاش کی میں گولی. وسدے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی. ہائے حسین ہائے مظلومی. اگلی گل کی میں برداشت کرے سو. وسدے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی. کربل دیاں تپ دیاں ریتاں وچ شاہ پتر دی قبر بنانی آئی. شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لبدا رہیا رخسار زمین تے لا کے. حضرت اللہ حضرت اللہ حضرت شاءاللہ نہ روو اپنے دن. تھوڑی عزت دی قسم اگلی گل اوکھی ہے اس تو بھی اوکھی گل ہے اگلی. بسم اللہ اللہ کھوری. وسدے سورج دی گرمی تو اصغر دی لاش بچانی سی. کربل دیاں تپ دیاں ریتاں وچ شاہ پتر دی قبر بنانی سی. شاہ ٹھنڈیاں تھاواں ہائے لبدا رہیا رخسار زمین تے لا کے. ہائے حسین حوصلہ کرو. اگلی گل اس تو اوکھی ہے. او جوانو اتھرواں نہ رونا لیو. اگلی گل اس تو اوکھی ہے. میرے مولا پتر نو چاہیے جڑا پورے کربلا دے تپدے میدان اچ ٹھڈی جان نہیں لبی اکبر دے بابے. پتر دی لاش دفن کرن دی جا گلیندہ گلیندہ دریا دی من تو گزرائے. اور جڑے جوان ہو انشاءاللہ تو آڑے بیرامان دے جوڑ سلامت رہن. اگلی گل ہوتی ہے
اگلی گل ہوتی ہے تہاڈی ہائے دی قسم ہوتی ہے میرے مولا حسین دی دید پئی بغیر باغوان دے لاش نظر آئی بلا تشویق اٹھایا پتر مولا حسین دے ہتھاں تے 15 قدم دور المالے دی لاش ہن میں غربت دا لفظ غربت دے نال ایک اشارہ دینا ہے المالے دی غربت دا اشارہ دینا ہے میرے مولا ڈٹھے جو پتر نو لے کے اتھو ہی گزرنے سامنے بھرا دی لاش میرے مولا کیتا کیا ہے شبیر بھرا دی غربت دے ہائے حسین تیرے بھراواں دے ارمان تیرے غازی دے ارمان شبیر بھرا دی غربت دے شبیر بھرا دی غربت دے احساس نو دل وچ رکھیا ہے دریا تو ٹر دیاں اصغر نو اونے نال آباد کجیا ہے اگلا وین کرنا سید اجازت دیو جتنے سید ہو اجازت دیو جی بسم اللہ بچہ جوانیاں مانے شبیر بھرا دی غربت دے احساس نو دل وچ رکھے آئے دریا تو ٹر دیاں اصغر نو اونے نال آباد کجے آئے کیا غازی دے کولوں لاش چھپا کے آخری وینڈ پیا کردہ آخری وینڈ بسم اللہ آخری وینڈ پیا کردہ بسم اللہ بابا آخری وینڈ پیا کردہ ایک دو فطرتاں نے اللہ دی اس کائنات ایک ماں تے پتر دی دوجی دھی تے پیو دی یہ اللہ نے ویکلیاں بنائیاں دنیا تو بکھری فطرت ہے جتنا احساس دلان دا درد انہا رشتیاں ہوئے بیا کسے لنے ماں تے پتر دھی تے پیو حسین بادشاہ قبر بنائی کیویں سوکھی نہیں بنی پتر نو تپدی ریت تے لٹایا زخمیاں مامے تے پتر نو لٹا کے پہلی کوشش کی تھی اکبر دے بابے جو پتر دی قبر کھٹا ہاتھ رک گئے رکن دی وجہ کیا آئی وجہ دشن لگا انہوں قبر بناون دے ویلے کربل وچ بکیا یاد رہی میرے ہمت نہیں اے علماء دی قسم ہے آخری وین سنو کتنی قبریں علی بادشاہ سین دیاں بنائیاں 40 قبریں سن دیو نا جو بکی ہے میری سین دیاں 40 قبریں بنائیاں اس گل نو ذہن وچ رکھنا ہے اونوں قبر بناون دے ویلے کربل وچ بکیا یاد رہی کدی بابا بابا وین کرے کدے زارا زارا کہدا سی ہتھاں نال قبرے ہائے اصغر دا شبیر نشان مٹا کے کیوں وہ کٹھے ایک بند پڑا قاتل انعام تو پر اس دن حرملہ بے شمار سو اس کمینے تخت بیٹھے بغیرت نو آکھے جو منو شمر جتنا انعام دے اس سوال کیتا اس آکھے شمر حسین نو کٹھائے تو کیا اس تو بڑا انجام کیتا ہے کم کیتا ہے جو تنو اس تو زیادہ انجام دے ماں اس آکھے اس بے شک حسین نو مارے
لیکن جیڑی گل میں تینوں دسدا تو اس تو چوکھا انعام مینوں دیویں ظالمہ دے میرے تیر دا اثر ہے وہ رات کے آئے میری ذات وچ آئی شبیر تائیں دنیا دے کن ظالمہ وچ وہ اتنا میرا تہ ظالمہ دے میرا دل آئی کہ رسول پتر نمارا